السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو پنجابی ولاگ 133۔ امید کردا سب خیر خیریت نال ہووگے۔ اللہ پاک تہانوں سب نوں اپنی امان دے وچ رکھے۔ تے اج جی سوچیا کہ تہانوں تھوڑی جیہی سیر کرائی جاوے دن دی اور رات دا نظارہ۔ دن دا نظارہ وی تہانوں کرانے آں ولیج دا، اور رات دا تہانوں نظارہ کرانے آں شہر دا، اور فیر تسی دسنا کہ پوری ویڈیو دیکھ کے کہ تہانوں کیہڑا ماحول کیسا لگا۔ تے جڑے رہو ویڈیو دے نال، ویڈیو سکپ نہیں کرنی۔ فیر چلدے آں اگے طرف۔ ایہہ ویکھو گائز، کماد دی فصل گنے دی تقریباً تیار ہو چکی ہے۔ ٹھیک ہے، اور ایتھے تقریباً ہر پاسے دور دور تک اس علاقے دے وچ زیادہ کاشت جیہڑی ہے کماد دی، گنے دی ہے۔ ایہہ دیکھو، مطلب کافی دور دراز تک، ایہہ چیک کرو کنی دور تک تہانوں ایہہ مطلب نظر آ رہیا۔ پچھے وی دیکھو، سارا کماد ہی کماد دی فصل ہے، جتھوں تک نظر جاندی سب کماد۔ ہاں جی گائز، تے تہانوں میں اج اک نا بہت پیارا منظر وکھان لگا کہ دیکھو شہراں دے وچ نال نال مطلب کئی لوکاں نے کتنا پیارا نظام بنایا ہویا کہ میں ہن اس ٹائم داخل ہو رہیا امروداں دے باغ دے وچ۔ تے ایہہ دیکھو ماشاءاللہ، کتنا پیارا منظر، کتنا ویو، مطلب ہریالی، ہر پاسے گرین ہی گرین۔ ایہہ دیکھو دور دور دراز تک بہت وڈا یعنی کہ نا ایہناں نے امروداں دا باغ لایا۔ اور ایہہ دیکھو تھلے وی ویکھو سارے امرود ہی امرود۔ ایہہ ہن جیہڑے امرود نظر آ رہے نیں، ایہہ تقریباً تازے امرود گرے، یعنی کہ نا تھلے ڈگے ہوئے آ، اوہ اج رات دے یا صبح تک دے یعنی کہ نا۔ اور ایہہ چیک کرو کہ جتھوں تک نظر جاندی ہے سب دور دور تک امرود دا باغ لگا ہے۔ چیک کرو ماشاءاللہ۔ اور فیر ایتھوں دا ایہہ فائدہ ہوندا ہے ایہو جیہی جگہ دا کہ جیہڑا نا علاقے دے وچ جدوں سٹی دے وچ چیز جاندی ہے تے علاقے والیاں نوں یا خاص طور تے جیہڑے قریب ترین ہوندے آ، دیکھو کتنے، دیکھو نا امرود تھلے پئے مطلب کوئی خراب ہوئی جا رہے نیں۔ تے ایتھوں دا فیر ایہہ فائدہ ہوندا ہے کہ بھئی عوام نوں اک تے چیز اچھی مل جاندی، معیاری مل جاندی ہے اور سستی وی مل جاندی ہے۔ دیکھو نا ماشاءاللہ، اوہ دور دراز تک ایہہ تسی ایہہ رستہ چیک کرو کہ بھئی اس حساب نال پودے لگائے کہ جدھر نوں ویکھو گے تہانوں بالکل سدھا سدھا رستہ نظر آئے گا۔ ایدھر نوں دیکھ لو، ایدھر نوں دیکھ لو، ایدھر سامنے نوں ویکھ لو، اس پاسے نوں دیکھ لو، مطلب یعنی کہ نا ایدھر نوں تاں چلو اگے روڈ آ جاندا ہے تے ایدھر نوں بہت زیادہ اگے نوں باغات بہت زیادہ لمبا ہے۔ میں اگے زیادہ جا نہیں رہیا کیونکہ تے ایہدی مطلب ہے بہت وسیع جگہ دے وچ۔ دوسرا فیر ایہہ ہے کہ بھئی اوہ نہ ہووے کہ میں کسے نوں پچھیا دسیا نہیں گا، کوئی نہ ہووے کہ میرے تے کوئی چوری دا الزام لگ جائے کہ بھئی ایہہ چوری کرن وڑیا اندر، کیونکہ تہانوں پتہ نا کہ اکثر دیکھیا ہونا تسی، جاندے ہووو گے کہ اس طرح دا جدوں موسم تیار ہووے نا، پھل لگا ہووے تے کوئی بندہ اندر داخل ہو جائے تے اوہ نا 1000 روپیہ، مالٹیاں دا مینوں پتہ، مالٹے دے باغات دا، کہ 1000 روپیہ پر دانہ جرمانہ لاؤندے آ۔ تے اس میں کہیا چلو تہانوں تھوڑا جیہا منظر دکھان واسطے میں اندر گیا۔ تے امید ہے کہ تہانوں ویو اچھا لگا ہووے گا منظر۔ تے ایہہ دیکھو سامنے باہر روڈ نال مین روڈ جا رہیا۔ روڈ دے اپر وی دیکھو ایہناں نے مطلب کوئی نیمبو وغیرہ، جامن، اس طرح دے۔ ایہہ ہن جامن دے درخت لگے وڈے وڈے، جتنے وی نیں نا، ایہہ جامن دے درخت لگے ہوئے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ، تے جامن وی ایتھے سیل ہوندے۔ فیر ایہہ نا باہر نال اڈے توں میں دکھانا، باہر روڈ دے اتے ایتھے باقاعدہ ایہناں نے مطلب کہ چھوٹے چھوٹے یعنی کہ ریڑھیاں وی لائیاں نا، یعنی کہ سمجھو کہ عارضی شاپ جیہنوں کہندے آ، اوہ وی تہانوں میں وکھانا۔ ایہہ دیکھو سامنے، باہر آیا نا روڈ تے، تے ایہہ چیک کرو سامنے کہ ایہہ روڈ دے نال نال سارے ریڑھیاں والے کھلوتے آ۔ اوہ اگے تک چیک کرو۔ اجے صبح صبح the time ہے، اتنی اجے آئی نہیں عوام، ہور تھوڑی دیر تک آنا شروع ہو جائے گی۔ ایہہ چیک کرو سائیڈ تے نا، ایہہ دیکھو کتنے ریڑھیاں والے، اوہ اگے تک تہانوں نظر آ رہیا ہونا کہ سب ریڑھیاں والے کھڑے۔ ایتھوں ہی باغات دے وچوں یعنی کہ جیہڑا موسم وی ہوندا ہے، امرود وی ایتھے ویکھی دے نیں اور بیریاں، جیہڑے بیر ہوندے آ، اک ہوندے آ گول بیر چھوٹے چھوٹے، مطلب اوہنوں کہندے نیں دیسی بیر یا کاٹھے بیر۔ اک ہوندے نیں سیو بیر، تھوڑا جیہا نا امب دی شیپ دی طرح تھوڑے تھوڑے لمبے ہوندے آ۔ اوہ وی مطلب ایتھے ایہناں نے لائے ہوندے سٹاک موسم سیزن تے۔ ہن فی الوقت جیہڑا نا ایتھے صرف صرف اپنا امرود ہے، امب وی ہوندا ہے۔ امب دے باغات وی ایدھر اگلی سائیڈ تے نا، ایدھر نوں جاؤ اگے، اودھر ہے نیں۔ تے اوتھوں امب لیا کے وی یعنی کہ نا ایتھے سیل ہوندا۔ وجا ہاں بھئی ذرا، ہے تیری خیر ہوئے، فیر وجا، فیر وجا۔ ہاں، میں ہی لایا سی اوہ۔ ہے، ہے، دوواں پاسے وجدا وی، کمال ویکھو جی بچے دا۔ ہے تیری خیر، ہے تیری۔ ساڈے کولوں وجن نہیں ڈیا، سدھے ہی نہیں ہوندے۔ اسی جتھے وی جاؤ نا، ایہہ اسی گئے آں نا، تے ماشاءاللہ جی، ایہہ ویکھو، ایہہ وجدا کیویں آ؟ میرے کول تے وجن ہی نہیں ڈیا۔ ایہہ ہو گیا، ہو گیا، شروع ہو گیا، ہو گیا۔ اوہ ہو، کدھر نوں بھجا جاندا؟ اچھا وی بہت ایہہ نا مطلب وائرل ہویا۔ نہیں ہویا۔ کیہڑی؟ اوہ۔ اوہ تاں اکٹھا ہی ہو گیا۔ ہاں۔ پتہ نہیں جی کیویں عوام بجائی پھردی ہے۔ آپ بجا لیتے ہیں؟ زیادہ نہیں۔ زیادہ نہیں، چلو تھوڑا تھوڑا کرو۔ نہیں؟ چلو ٹھیک ہے۔ میرے خیال ایہدی وی نا کوئی پریکٹس ہے، پتہ نہیں کیویں اٹینڈ کر رہے آ۔ انہاں دے چھوٹے بچے نیں تے اتھوں انج پھڑدے آ۔ ایہہ بابا جی، او نہیں تے انج پھڑ کے وجا دینے آں جی، ٹک ٹک ہی کرنی۔ ٹک ٹک ہی کرنی ہے، میری پھڑ کے۔ ایہہ انج صحیح ہے ساریاں نالوں آسان۔ جی گائز، ایہہ ویکھو جی، ماشاءاللہ، ایہہ لگا ہویا باہر سیل آفر لگی ہوئی ہے لکی دبئی والیاں دی۔ ایہناں دیاں رحیم یار خان دے وچ تن توں چار شاپاں ہے نیں۔ ایہہ ہے سامنے نا، دعا چوک دے سامنے دکان۔ ایہہ ایہناں نے باہر سیٹ اپ لایا ہویا ہے، دکان دے اندر وی ہے سامنے ادھر۔ ایہہ دکان دا اندرلا ماحول وی تہانوں وکھانے آں۔ ایہہ باہر دا ماحول چیک کرو۔ ایہہ جیہڑا نا تقریباً ہی 24 گھنٹے، مطلب یعنی کہ 12 مہینے سیل لگی ہوندی تقریباً سیل۔ لیڈیز واسطے ویکھو ماشاءاللہ کتنے پیارے پیارے شوز پئے ہوئے نیں۔ پیارے تے ہونے ہی آ لیڈیز جو نیں، بندیاں واسطے کتھے اینیاں پیاریاں چیزاں ہونیاں۔ کیسی چمک دمک کر رہیاں نیں ویکھو۔ اور بہت ہی مناسب قیمت ہوندی ہے، یعنی کہ چیز وی اچھی مل جاندی ہے۔ ایہہ چیک کرو، دیکھو کنے پیارا پیارا، مطلب ایہہ دیکھو، ہے نا پیارا پیارا؟ فیر کمنٹس چ دسنا۔ بچیاں واسطے وی نیں، چھوٹے بچیاں واسطے۔ اوہ فیر اگے جا کے ہے مردانہ، اوہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ لیڈیز ورائٹی ویکھو، لیڈیز ورائٹی توں بعد فیر تہانوں اگے وکھانے آں مردانہ ورائٹی۔ ایہہ سامنے اوپر وی ساری لگی ہوئی ہے، چیک کرو۔ اوہ اگے فیر ہے جی کچھ تھوڑا جیہا سٹاک پیا مردانہ، وڈے مطلب۔ اندر ایہناں دا نا ماشاءاللہ ایہہ مطلب شاپنگ مال ہے، اتھے ہر قسم دی چیز مل جاندی ہے۔ سکول والے بچیاں واسطے مطلب بیگ وغیرہ وی مل جاندے آ، شوز، پینٹ شرٹ، مطلب تقریباً، عموماً تقریباً ضروریات زندگی جیہڑی ہے نا گھریلو وی اور ہر لحاظ نال دیکھو جیویں کہ مطلب ڈسٹ بن وغیرہ وی پئی ہوئی ہیں، ٹھیک ہے۔ اور بچیاں واسطے بلے وی پئے ہوئے، گینداں پئیاں ہوئیاں، ٹھیک ہے۔ اور ادھر تسی دیکھ سکدے ہو کہ گھریلو استعمال واسطے برتن وغیرہ پئے ہوئے۔ مطلب تقریباً ہر چیز، ضروریات زندگی جیہڑی ہے نا، جتنی وی ہر چیز اتھوں مل جاندی۔ ایہہ ہے جی چھوٹے چھوٹے بچیاں دا سٹاک اندر۔ ماشاءاللہ اسی اندر آئے آں تے اندر دا ماحول دیکھو کتنا پیارا، مطلب ایہناں نے لگایا ہویا نا سارا، ہر چیز ہے دیکھو چھوٹا چھوٹا۔ اور مطلب ایہہ ہے سامنے لیڈیز سٹاک ادھر سامنے پیا ہویا نا سامنے۔ فیر ایہہ چھوٹے چھوٹے بچیاں دا ادھر تسی دیکھ سکدے ہو۔ اور ایہدے وچ ہویا ٹھیک۔ دیکھ لو کیہڑا۔ صحیح، صحیح، کلر تاں ٹھیک ہے۔ دیکھ لو۔ ایہہ لے سر۔ لو جی، ایہہ اسی لے لئی ہے جی اپنے واسطے، مطلب مسز دی، ٹھیک ہے۔ اور ایہناں دیاں پرائساں جیہڑیاں نا اوپر لگیاں ہوندیاں نیں، فکس ہوندی ہے جتنے وی ہون۔ شکریہ سر۔ 40 کا ایک ہے، 200 میں چھ۔ یہ کتنے ہیں ٹوٹل؟ تو یہ کتنے کے؟ 400 کے بنے۔ نالیاں دی وی خرید و فروخت ہو رہی۔ کنے لینے؟ پہلے چیک تو کر لئیے بھئی ہے وی صحیح نیں کہ نہیں۔ ہاں جی، تسی کاریگر جو، تھوڑا کاریگر بندے ہو تسی۔ کنے؟ 200 دے کنے کے؟ صحیح نیں؟ ہاں، سیم ہی ہے نا۔ گائز، ساڈی ہو گئی شاپنگ، اور شاپنگ تہانوں پتہ کہ زیادہ تر ہوندی ہے زنانیاں دی، بندیاں دی کاہدی شاپنگ، مرداں دی۔ گورنمنٹ واسطے سارے خرچے کرنے ہوندے آ، تے گورنمنٹ وی اوہنوں خرچے کروائی جاندی، کدھر کدھر نہیں، ہر پاسے گورنمنٹ ہی خرچہ کروا رہی ہے۔ گورنمنٹ خود آزاد ہی ہوندی ہے ویسے۔ میں ویسے مذاق کر رہیا، مینوں ویسے اینی ضرورت نہیں پیندی ایہناں چیزاں دی۔ اک دو چیز میں لے لواں تے میرے کولوں، کیونکہ ڈیوٹی توں آ کے واپس گھر جانا ہوندا، نہ کتے جانا نہ کتے آنا، اس توں زیادہ چیز مطلب استعمال ہی نہیں ہوندی میری۔ تے میں حالانکہ مسز نے مینوں کئی دفعہ کہیا بھئی تسی لیا کرو اپنے واسطے، تے زیادہ مطلب لے کے رکھو نا، بس میں اک یا دو جوڑے رکھنے ہوندے کسے وی چیز، مطلب جتیاں دے۔ بوٹ وغیرہ ہے نیں ویسے کہ چلو چار پنج۔ جی گائز، دسیو فیر تسی کہ بھئی تہانوں ویڈیو دے وچ کیسا لگا باغات دا منظر دن دا اور رات دی ساڈی ہلکی پھلکی شاپنگ اور شاپنگ سینٹر تہانوں کیسا لگا؟ اپنی یعنی کہ رائے ضرور دیو۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، چینل تے نویں ہو تے چینل نوں سبسکرائب کر دیا کرو، نال گھنٹی دے لگے بٹن نوں، بیل آئیکن نوں پریس کر دیا کرو۔ ملدے ہاں نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا رکھو خیال اور مینوں دیو اجازت۔ اللہ حافظ۔